نہیں، سکون۔ رات وی بس ایسے طرح ای اے۔ ساری رات ہو گئی اے ہن تے جناب، کل وی رات وی جگاترا، اج وی جگاترا اے۔ تے عاصمہ نوں بخار دی وجہ توں، کل دا بخار ہویا اے، دوائی وغیرہ وی کھادی اے۔ دوائی کھان نال سو زیادہ بیماری محسوس کردی اے، کیونکہ معدہ یا پتہ نہیں کی وجہ جسم دے اندر جیہڑی دوائی وی نہیں کھا سکدی۔ دوائی کھان نال سو الٹ ہوندا کم، کہندی اے کہ دوائی کھاواں تے اوہ نزلہ جم جاندا، بخار اینا کو تیز اے۔ رات دا 2:15، 2:30 the time ہو گیا، مینوں وی نیند آئی اے۔ کل وی جگاترا سی، میں کل وی کافی لیٹ ستے آں۔ ایہہ وی وچاری کل رات وی بڑی لیٹ ستی اے، اوہدے چھوٹے چھوٹے بچے نیں۔ صبح فیر روٹی پکان ڈئی سی اور اج فیر شام نوں روٹی وغیرہ پکائی اے تے فیر تیز ہو گیا بخار، پر ہلکا رہیا سارا دن۔ تے اینا کو تیز بخار اے۔ بس دعا کر چھوڑو، اللہ پاک سلامت رکھے، اللہ پاک پریشانیاں دور کرے۔ بخار دی وجہ توں جسم اینا کو کمزور، پہلے کمزور بہت زیادہ، اس توں بعد جناب اوہ کمزوری اینی کو اے کہ بخار جھلیا نہیں جاندا پیا ایہدے کولوں۔ تے کی کہہ سکدا بندہ، سکون کوئی نہیں۔ 2:30 the time ہو گیا، مینوں وی نیند بڑی بہت زیادہ آئی اے۔ کدے پٹیاں رکھنے پئے آں پانی دیاں، کدے کجھ کرنے پئے آں، کدے شربت پیتے نیں، اوہ اوہناں فرق ای کوئی نہیں۔ سو کہندی کہ مینوں بہت زیادہ تکلیف ہوندی اے دوائی کھان نال۔ بہت زیادہ تکلیف ہوندی اے، میں نہیں دوائی کھا سکدی۔ بہت اوکھا آ میرے واسطے، بہت پریشانی اے۔ میں انج کچی لسی پیندی آں، ٹھنڈیاں چیزاں کھا لیندی آں، فیر مینوں سکون رہندا۔ ایس طرح میرا سر وی پھٹدا پیا درد نال۔ لیٹیا نہیں جان ڈیا، کمر چ بڑی درد ہو رہی اے۔ میں کہندی آں ہن بہہ کے ای ٹائم کڈھ لاں۔ فیر لے کے جاواں گا میں۔ پہلے دوائی لیاندی اے، ہن بدل کے فیر صبح لیاواں گا، چیک کراواں گا میں۔ تے اللہ خیر، پتہ نہیں کیہڑے ٹائم نیند آنی اے ہن۔ آہو، پتہ نہیں کیہڑے ٹائم آنی اے، میں تے بڑی دیر دی جاگدی پئی آں۔ اچھا۔ چل جائے توں یا پھراں میں؟ ویکھو، ایہہ چوچا پھریا جا رہیا جناب، سارے جنے چوچے دے مگر، دو جنے پئے نیں چوچے مگر، چوچا کلا وچارا۔ ہاں، شاباش، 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 پھرو ہاں۔ چوچا ہوشیار اے نا، پتہ۔ ایہہ دیکھو، ایہہ چوچا پھڑیا جا رہیا۔ لو، اوئے، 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 اوئے۔ اصل نا، ایدھروں باہر منجی اے، اگے ریڑھی اے، اوہ چوچا تاں نہیں پھڑیا جاندا ایہناں کولوں۔ تے اندر وڑ جاندا، اندر منجی ڈٹھی اے، تے حرم ستی ہوئی اے۔ تے اندر وی نہیں پھڑیا جاندا، اندر منجیاں دے شوق اے۔ اوئے پھڑ لیا، پھڑ لیا۔ پیا کے لے اینوں۔ ہاں۔ لے میں فیر ایہدے پچھے کی رہ گیا ایہہ تاں۔ ہاں جی، لیندا؟ لو۔ لو جی، پھڑ لیا کمیل نے۔ اوہ کمیل نے گھیرا پایا تے کوئی ضامن تے فیر ایہدے پچھے پھڑیا پتر۔ کھلے میدان چ تہاڈے کول نہیں پھڑیا جاندا۔ ہاں؟ ہاں جی۔ میدان دا شہزادہ اے۔ تہانوں پھکی دین دے۔ آہو۔ ہیں؟ نہیں۔ ارے ایہہ سویر دا کھلا ہویا سی، ہن ڈکیا ای۔ ایہہ نا ہن سارے جنے ایہہ ٹیوشن چلے نیں، میں باہر نوں کم تے نکلنا اے۔ تے عاصمہ بس ٹھیک نہیں سی، اوہنے دوائی لین جانا سی نا۔ تے گھر کوئی نہیں، تے ہن تاں ایہنوں ڈکیا ای، تے ڈک کے تے ایہنوں اندر دے کے جاندے نیں۔ باہر بلی وغیرہ دا ڈر ہوندا، کتا بلی نہ کوئی پھڑ لے۔ ایہدی تیاری ہو گئی اے ہن ٹیوشن دی۔ ٹھیک اے، اللہ دے سپرد اے۔ ٹھیک اے۔ تے جتی وی لیان والی اے، کیہڑے کیہڑے پاسے لگنی جتی وی، تے سارے اگوں پنجا ٹٹ گیا۔ اللہ حافظ۔ اللہ حافظ جی، اللہ حافظ۔ غفران نے وی جانا اے، روٹی کھا رہیا، بھکھ لگی ایہنوں اے۔ غفران نوں بھکھ لگ جاندی اے، چنے پکائے ہونے تے چنے نال روٹی کھادی جا رہی اے۔ صبح ہی کھادی۔ صبح غفران نے روٹی نہیں کھادی، نہیں کھاندا۔ اچھا، صبح نہیں کھادی ایہنے؟ صبح دل نہیں کردا پیا بچیاں دا، دتی تے ہے ہی، چھڈ چھڈی ایہنے روٹی۔ اچھا، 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 ٹھیک اے۔ تے سالن ایہہ چوچا کھا گیا اے۔ ہاں جی، سالن چوچا کھا گیا نا۔ بسم اللہ الرحمن الرحیم، السلام علیکم۔ امید کرنا سب بہن بھائی ٹھیک ہون گے، اللہ پاک خوش رکھے، اللہ پاک جتھے جتھے وسدے پئے ہو آباد و شاد رکھے۔ بس پچھلا ٹائم ہویا اے تے میں صبح دا پہلے سواریاں سوریاں لے گیا ہاں، بس لے کے آیا سی میں تے رات وچ جاگیا ہویا سی۔ جس طرح کہ عاصمہ ٹھیک نہیں رہندی تے اوہ راتی، کل دا پرسوں دا بخار ہویا سی، رات نوں بہت تیز بخار ہوندا، دنے گھٹ جاندا اے۔ دوائی وی کل لے کے آئی سی، دوائی وغیرہ کل وی کھادی اے، کوئی شفا نہیں اوہناں، بلکہ دوائی کھاندی اے تے الٹا ہو جاندی اے، الٹا جناب بخار ایہنوں معدے نال، معدے دی وجہ توں دوائی ایہنوں برداشت نہیں ہوندی۔ بخار بخور دی ہوئی، جیہڑی مرضی ہو جائے۔ پانی وغیرہ ٹھنڈا، شکنجمی وغیرہ بنا بنا پیندی پئی سی۔ تے مٹھے لیا کے میں دینا، کل دے مٹھے نہیں میں لیا کے، تے میں مٹھے لیا کے دینا، جو مٹھے لیا کے چوپے۔ باقی ہن وی دنے وی کوئی حال نہیں، بس ماری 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 لگی اے، مجبوری لگی ہوئی اے۔ روٹی وی سو باہروں لیا کے راتی کھادی اے تے جناب اوہ والے نہیں آندی روٹی، کیونکہ مل دی روٹی پوری ہوندی۔ ایہہ اے کہ باہر وی میں روٹی بڑی مشکل پکائی اے، روٹی پکان دی بڑی مجبوری سی مینوں۔ میں اینی لیٹ آ اٹھ کے نا صبح روٹی پکائی اے۔ تے ہولی ہولی اٹھ کے، بخار ای بہت تیز سی، بخار نال اٹھیا نئیں سی جان ڈیا۔ لیاندے تے ہے نا، مل وی لیا کے دیندے آ کہ مل دو دو تن تن ٹائم لیا کے تے وارا وی نئیں کھادی جاندی۔ میں کہندی چل میں صبح پکا لیندی آں آہستہ آہستہ۔ تے شام نوں جدوں ای رات پیندی اے تے بخار مینوں بہت زیادہ ہو جاندا اے۔ اج وی ایسے طرح ای اے کہ بخار ای اے، بخار ای اے۔ تے ہن وی میں بیٹھی دی، لیٹی دی، تے ہن میں باہر آ کے بیٹھی آں۔ ٹیسٹ وغیرہ پہلے وی تہانوں دسیا سی، ویڈیو بنائی، کوئی سمجھ نئیں آندی، ٹیسٹ نال کوئی سمجھ نئیں آن ڈئی ایہدی۔ تے بخار ہو جائے یا کوئی بیماری ہو جائے جناب، برداشت نئیں ہوندی۔ ہاں جی، میں تے دوائی کوئی نئیں کھا سکدی، سگوں میعدے نوں لڑ ای جاندی اے دوائی کھاواں تے۔ ہاں جی۔ پے ای جاندی اے، میں تے بخار دی دوائی وی نئیں کھا سکدی۔ اللہ معاف کرے۔ اللہ پاک رحم کرے جی، اللہ پاک شفا دے۔ بس دعا اے، دعا کر چھڑیا کرو میرے بھین بھائی سارے۔ اور میں ذرا ہن کم تے جانا اے، جیب چوں پیسہ کھلوندا ای نئیں ہیگا، جیب چ ہتھ وڑیا ای رہندا، ایہہ لیانا، اوہ لیانا، انج لیانا، انج لیانا، ہلے وی بہت زیادہ۔ باقی ہن تائیں میں نکلن لگا آں، عاصمہ لاگے وی کنے رہنا۔ رات وی میں جاگیا ہویا سی۔ کل رات وی جاگیا سی، راتی وی جاگیا۔ عاصمہ ٹھیک نئیں سی، کرے نے پٹیاں رکھ، واش روم گئی اے تے چکر کھا کے ڈگن لگی اے، چکر بہت زیادہ آندے، فیر مینوں اٹھا لیندی سی۔ باقی ایس طرح رہیا۔ ہن دنے میں آیا تے تھوڑی دیر واسطے میں لیٹیا، اگلی مینوں پتہ ای نئیں لگا، نیند آ گئی سی کتے۔ اوہ فیر میں ہن چلو چلنے آں۔ باقی جس طرح کہ ضامن ہونی گئے نیں، چلا گئے نیں تے ہن غفران پچھے رہ گیا تے غفران دی ہن تیاری ہو رہی اے۔ غفران دی میں تیاری کر رہی آں کہ غفران نے ٹیوشن جانا اے۔ چلو شاباش، ٹھیک اے۔ ہاں، روٹی کھا لئی، ہاں، چلو، ہاں جی۔ ایہنوں نئیں ڈیکیا تے کہندے آپے آ جاندے نیں کہ لگ گئی اے ٹیوشن، تے آپے غفران آ جاندا اے، اسیں چلے آں ٹیوشن۔ تے پچھے سانوں وی مار پئے گی۔ غفران دی وی تیاری ہو گئی اے، غفران وی جا رہیا۔ شاباش، جا رہے ہو؟ جاؤ فیر۔ ٹھیک اے، جاؤ۔ کردا۔ ٹھیک۔ اللہ حافظ جی، اللہ حافظ۔ لو جی، شکر اے وی جاندے نیں۔ ایس دے وچ جتنا دے ماشاءاللہ، اللہ پاک کرم کرے، کوئی رکھے تے چلو تردا چل جاندا اے ٹیوشن تے، سکول وی تھوڑا تھوڑا بھیجنے آں۔ باقی بھائی جو ضد کردا نا، ایہہ وی بہت زیادہ کردا، میں جانا ای نئیں۔ سکول جان دا تے ناں ای شکر اے کہ اپنے آپ جاندا اے، نئیں تے اپنے آپ نئیں جاندا، گھلنا پیندا اے۔ ہلے وی ٹھیک نئیں رہندی، اوہ وی اکثر کدے کوئی گل، کدے کوئی گل، ایس طرح ای نا۔ ہاں، اوہنوں وی بخار تے ٹیوشن جاندے نئیں۔ اوہ ایس طرح اے کہ جس طرح نا اوہنوں گرمی گرمی بہت زیادہ ہو گئی، اس طرح نا میعدے دے وچ ہاں، بس ایہہ بخار اے۔ بچے کھان پین چ وی ایس طرح ای نئیں کھان۔ جو چیز بس اللہ دے سپرد ای اے۔ اوہ کہندے نیں کہ اک مکی چکی دوسری چلا، ایس طرح ہوندا اے۔ بس چلدا رہندا، دنیا دا نظام اے، بچے نیں، موسم بدلدے نیں، ٹھیک نئیں، کدے کوئی ٹھیک اے، کدے نئیں ٹھیک۔ اللہ دا بڑا شکر اے، بڑا شکر اے کہ چلو ماڑا موٹا گھر کوئی دوائی وغیرہ مسل دیندے نیں، بچے چلے پھردے نیں، دوڑدے رہندے نیں۔ باقی سانوں وی ایہی اے، کوئی باہر ماڑی موٹی کوئی شربت لیا کے رکھ چھڈنے آں، چمچی پینے آں تے اللہ دا شکر اے۔ بس عاصمہ دا ای اے، کوئی پتہ نئیں، عاصمہ دے وی سمجھ نئیں لگدی، عاصمہ دی کوئی ٹیسٹاں ٹوسٹاں کوئی پتہ نئیں لگدا۔ بیماری اج وی ایہی گل کردا پیا کہ سیالکوٹ دو دفعہ سیالکوٹوں وی ٹیسٹ کروائے نیں، پورے ٹیسٹ کروائے نیں، تن چار قسم دے ٹیسٹ کروائے ہن، اوہدے وی سمجھ نئیں آئی، ایتھوں وی کروائے، نئیں سمجھ آئی۔ باقی دعا کر چھوڑو بھین بھائی سارے۔ ہن میں ڈاکٹراں کول، میرا ہن جان نوں دل ای نئیں کردا۔ تے ہن ٹیسٹ وی نئیں کران نوں دل کردا، بار بار تے کنی دفعہ خون کڈھوا لیا میں اپنا۔ تے جو ڈاکٹر نے جیہڑا وی ٹیسٹ آکھیا، اوہ ٹیسٹ میں کروایا۔ لو جی، کنے دناں دا کم سی میرا رکشے دا ہون والا، خراب ہویا سی تے ایہہ جناب کروانا پیا۔ کافی دیر ہو گئی سی کم، کمانیاں خراب ہوئیاں سی رکشے دیاں، کمانیاں سدھیاں کروا رہیا، ہور بش وغیرہ پوائے، چیزاں پوائیاں نیں۔ بس کم کدے مکدے نیں، وی نال نال کروانے پیندے نیں۔ ہور وی کم ہلے کافی ہون والے نیں اوہدے، تے اوہ وی آہستہ آہستہ تھوڑا تھوڑا کر کے کرواندا رہنا نال نال۔ باقی چلائی دا وی اوہنوں ڈردا۔ کمانیاں دے پٹے سدھے ہو رہے نیں، ٹھیک ہو رہے نیں، دیکھو تسی۔ دیکھنے اوتھے جا کے دسنے آں۔ ایہہ بھائی دا کنی دیر دا ایکسپیرینس ہو گیا، کنی دیر دا تجربہ ہو گیا ایہدا؟ ہاں؟ میں تجربہ کنے عرصے دا ہو گیا؟ ہیں؟ اچھا، بڑی دیر دا؟ تجربے آندے آ۔ ہاں، ہن۔ جد تک تینوں پچھن ڈیا بھائی تیرا تجربہ کنی دیر دا اے، توں میں لگدا نئیں پیا۔ ایہہ کمانیاں کھولیاں۔ نیٹ تے جانے دا۔ آہو یار، تیرے نیٹ تے چلاں گے۔ نٹ یار ٹائراں دے ملنے آ، نٹ وی ڈھلے ہو جاندے نیں، ٹائٹ کر دے ذرا۔ منڈا دنیا دا آیا ہویا یار، پوری دنیا دے منڈے نوں ویکھیا جائے، میں ویڈیو بنانی اے جی۔ رکشے دا کافی کم ہون والا سی، ہلے ہور وی ہون والا کم اے۔ ایہہ کم کروایا میں تے کافی دن ہو گیا، پیسے نئیں ہتھ آن ڈئے۔ دیکھو، پیسہ بہت جیہڑا آندا خرچا جاندا اے تے کم فیر اوتھے رہ جاندا اے۔ کم تھوڑا کروایا، ہن اگے ایہہ کاریگراں کول کمانیاں والیاں کمانیاں کروائیاں نیں، ہور بش بش پوائے نیں، کم پوائے نیں۔ تے اگے جا کے ہن ہور کوئی کم کروانا دوسرے کاریگر کول۔ تے اگے دکان ہیگی، اگے چلنے آں۔ ایہہ ڈاکٹراں وانگوں علیحدہ علیحدہ سپیشلسٹ ہیگے رکشے دے وی۔ کسے نے کوئی کم کرنا، کسے کاریگر نے کوئی کم کرنا، ایہہ حساب اے۔